پتر ٹورے نے اجے بڑھڑا بابا ہے انہوں پتر دیاں ضرورتاں نے تے پتر جوان پتر دا جنازہ بڑھا بابا چکی پھردا ہے بڑھے بابے نو اجے جوان پتر دیاں ضرورتاں نے تے بڑھے بابے دے کندیاں دے اوتے جوان پتر دا میت آ گئی ہے اس موت نے پڑے پڑے کرانو ویران کیتا جے اللہ اکبر اللہ حضرات دی وقار اے چنگے بندے دی موت ہے فرمایا یا ایتو النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اور برے بندے دی موت کا ذکر ہو رہا ہے اور برے بندے دی جان پہ نکل دی ہے اور برا بندہ دنیا تو جا رہا ہے الشرک لظلم عظیم شرک بڑا وڈا ظلم جے ان الشرک لظلم عظیم ظلم بڑا وڈا ظلم ہے شرک کرنا بڑا وڈا ظلم جے تے گل ظالم دی ہو رہی ہے فرمایا والا اتارا از الظالمون ظالم بندے دی جان بڑی اوکھی نکل دی ہے اللہ اکبر اللہ ایک شرک کرن والا ظالم ہے ایک غریباں دا مال کھان والا ظالم ہے ایک بھیڑاں دی جائیداد تے قبضہ کرن والا ظالم ہے ایک بھیڑاں دی وراثت کھان والا ظالم ہے ایک او ظالم ہے جڑا اپنی جان تے خود ہی ظلم کردا ہے فجر نہیں پڑھدا زور نہیں پڑھدا عصر نہیں پڑھدا مغرب نہیں پڑھدا عشاء نہیں پڑھدا تہجد نہیں پڑھدا قرآن نہیں پڑھدا زکات نہیں دیندا رب دے گھر ویران نے رب دیاں گھراں آباد نہیں جے کردا اللہ اکبر اللہ ہن گندے بندے دی جان نکلنی ہے اللہ فرماندے نے ولو تارا اذ الظالمون فی غمرات الموت والملائکۃ باسطوا ایدیہم جدو گندے بندے کو فرشتے آ جاندے نے گندے بندے دی جان کٹدے نے والملائکۃ باسطوا ایدیہم اے دے ہتھاں نو اگے وداندے نے تے آندے نے او گندیا اپنی جان تو خود ہی کڈ لے اپنی جاناں نو خود ہی کھچ لے باسطوا ایدیہم اخرجوا انفسکم اپنی جان آپ ہی کڈ لے گندے بندے دی جان پھس جاندی ہے لک دے اندر ظالم بندے دی جان لک دے اندر پھس جاندی جے ظلم نہ کرے آجے اے چند دن دی زندگی جے تھوڑی جی زندگی ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا اخرجوا انفسکم اليوم تجزون عذاب الہون اے ظالمہ دنیا تو جا رہا ہے اليوم تجزون عذاب الہون ہجے تیری جان نہیں نکلی اسی تینوں رسوائی والے عذاب دی پہلے ہی تینوں گارنٹی دے دیتی ہے عذاب الہون ہون آندے نے ذلت والا جڑا عذاب ہے اجے تیری جان نہیں نکلی تیرے جان تو پہلے پہلے اسی تینوں دس دیتا ہے تو گندا انسان ہے تو ذلیل انسان ہے دنیا دے اندر بھی گندگی کیتی آخرت دے اندر بھی گندا ہو کے چلے ہاں عذاب الہون بما کنتم تقولون آگے سنو بما کنتم تقولون علی اللہ غیر الحق وکنتم عن آیاتی تستکبرون ایک گندہ کیوں ہو گیا ہے دنیا تے تکبر کردا سی رب دیاں ایتاں دے سامنے پیش کیتیاں جاندیاں سن علماء کرام رب دے قرآن دیاں تب اے ایویں ہی مولوی آخرت ڈرائی پھر دینے ان آیاتی تستکبرون اے ساڑیاں ایتاں سن کے تے تکبر کردا سی اے دی جان حلق دے اندر تاں پھس گئی ہے اے مولوی ایویں جہنم تو ڈرائی جان فرمایا ولو ترا اذ الظالمون فی غمرات الموت ولو ترا اذ الظالمون فی
دی جان نکل دی چسی ویکھ لو تے پھر کی آندا ما کننا نعمل من سوء میں تو کوئی پیڑا کام کیتا ہی نہیں فرشتیاں نو کی آندا ہے میں تو کوئی پیڑا کام کیتا ہی کوئی نہیں تے اگوں پر اللہ رب العالمین فرماندے نے بلا بلا ان اللہ اوے کیوں نہیں کیوں پیا مکرنا ہے کیوں پیا مکرنا ہے تینوں کون آندا ہے مکر اللہ اکبر اللہ بلا ان اللہ علیم بما تعملون اللہ اکبر اللہ تے چنگے بندے دی بھی موت ہے اگے چنگے بندے دی موت آ گئی ہے فرمایا الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم طیبین جدوں فرشتے پاک روح لین واسطے ہوندے نے نا تے آن کے اے دے کول ہوندے نے تے آن کے آندے نے یقولون سلام علیکم اور رب دیا چنگیا بندیا رب کہہ کے بھیج دیا میرے ملائکہ انہوں پریشان نہ کرے آجے انہوں تنگ نہ کرے آجے انہوں تکلیف نہ دے آجے پہلے جا کے سلام کرے آجے پہلے جا کے سلام کرے آجے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا تو جا رہے نے دروازے دے اتے دستک ہو گئی ہے تو ماں فاطمہ دروازے کی طرف ویکھی جاندیاں نے اللہ اکبر اللہ تو میرے نبی فرماندے نے 3 دفعہ دروازے کی اتے دستک ہوئی ہے نا تو میرے نبی فرماندے نے عائشہ دروازے تے کون آیا ہے اللہ دے نبی جی دروازہ کھولنی ہے تو دروازے تے نظر کوئی نہیں ہوندا تو میرے پیغمبر فرماندے نے عائشہ اے او آیا ہے جڑا بیٹیاں دے کولوں باپ لے کے چلا جاندا ہے عائشہ اے او آیا ہے جڑا ساڈیاں آپس دے اندر جدائیاں پان والا آ گیا ہے نہیں میری پیاری عائشہ اے او آیا ہے جڑا میرے درمیان تے حسن و حسین دے درمیان ہے جدائیاں پان والا آ گیا ہے اللہ اکبر اللہ حضرات محترم ہے اللہ دا جڑا نیک بندہ ہے جدوں دنیا تو جاندا ہے سلام علیکم فرشتوں نو بھیج دینے اور ویر جی عمل اس طرح کریے چند دن زندگی دینے امیر بھی جانا ہے تو غریب بھی جانا ہے زندگی اس طرح گزارو جس طرح مسافر بندہ دنیا تے گزاردا ہے حضرت عبداللہ بن عمر فرماندے نے میرے نبی نے میرے موڈے دے اتے ہاتھ رکھیا ہے تے نال میرے نبی میرے نال گلاں کردے نے تے میرے نبی کی فرماندے نے